میں کیا بابے تھوڑے کدھر گئے نے؟ سارا سیلاب دربار بھی روڑ کے لے گیا, کئی بابے بھی روڑ کے لے گئے. وہ کدھر گئے جے بھاول حق میرا بیڑا تک؟ مینو دین چشتی دے پار نگا دے کشتی. ساڈے وہ گلو شاہ سے پانی وڑ گیا نا, گلو شاہ ادھر ساڈے گلو شاہ دا دربار پزرور ہے, اتنے پانی وڑ گیا, جلیبیاں بھی تر گئیاں, لڈو بھی تر گئے, ڈنگر بھی لوکاں دے روڑ گئے. بابا آندا گلو شاہ تو نہ مراداں منگی نی, او دی اپنی رڑ گئی منڈی نی, پانی وڑ گیا ویچ چکھنڈی نی, انہیں دتیاں دکانہ تار نی, ایک دن مر جانا. اللہ باج نہ غیر پکار اوتھے ایتھے نہیں رہنا. جدو ہڑ دیاں کانگاں چڑیاں نی, لڈو پیڑ جلیبیاں تریاں نی, پر بابے ہرانا اٹھ گئے پھڑیاں نی. ڈنگر روڑ گئے سی کئی ہزار, ایتھے نہیں رہنا. تو او دے تے رکھ تسلا نی, جے دیوے تے دیندائی اللہ نی. او دا کدی تو او دے تے رکھ, کی دے تے؟ تو او دے تے رکھ تسلا نی, کسے قبر تے نہیں رکھنی, شجر تے نہیں رکھنی, حجر تے نہیں رکھنی. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ ہوندے نے حجر اسود نو مخاطب کر کے آندے نے, حجر اسود سن لے, میں تینوں اس واسطے بوسا دینا, نہ تو نفع دا مالک ہے نہ نقصان دا مالک ہے, میں تینوں اس واسطے چمنا, تینوں آمینہ دا لال چمدا رہے. کوئی پتھر نفع نہیں دے سکتا, کوئی قبر, کوئی شجر, کوئی مندری, کوئی چھلا, کوئی گجرا, کوئی دھاگا تھانوں نفع نہیں دے سکتا, نقصان نہیں دے سکتا. تو او دے تے رکھ تسلا نی, جے دیوے تے دیندائی اللہ نی. او دا کدی بھی نہ چھڑی پلا نی, تیرا ہو جائی گا بیڑا پار ایتھے. الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفسہ. بسم اللہ الرحمن الرحیم. ان اللہ لا یغفر ان یشرک بہ وَيَغْفِرُ مَا دُونَ ذَلِكَ لِمَنْ يَشَاءُ وَمَنْ يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ ضَلَّ ضَلَالًا بَعِيدًا. آپس دیاں گلاں چھڑ دے ہو تو میرے وال دھیان کرو, مہربانی تھوڑی. صرف 20 تو 25 منٹ توجہ میرے وال رکھو, ٹائم بھی کافی ہو چکے ہے. تو احباب نے جماعت دے بڑے بڑے سینئر خطباء دے خطابات بھی سنے نے. خاموشی اختیار کیجئے, توجہ میرے وال. کیڑے گلاں کر دینے, انہاں نو باہر دفع کرو جے اندر نہیں ہونا انہاں دے. توجہ ہے سارے ہیں. ان اللہ لا یغفر ان یشرک بہ, اللہ دے نے میں تھوڑا شرک معاف نہیں کرنا. وَيَغْفِرُ مَا دُونَ ذَلِكَ لِمَنْ يَشَاءُ, میری عدالت زانی دی معافی موجود ہے, چور دی معافی موجود ہے, سود خور دی معافی موجود ہے, شرابی دی معافی موجود ہے, لیکن مشرک دی معافی میری عدالت کوئی نہیں. اللہ نے زمین تو لگ کے آسمان تک, حدیث قدسی ہے, سارا خلا گناہاں نہ پر دے, پر انہاں گناہاں چ شرک دی ملاوٹ اور آمیزش نہ لے کے آئیں,
میں سارے گناہ معاف کر دیاں گا، میں شرک معاف نہیں کرنا، کیونکہ قرآن نے کیا وَيَغْفِرُ مَا دُونَ ذَلِكَ لِمَن يَشَاءُ، اس تو علاوہ جنہیں گناہ نے سارے معاف کروں گا۔ مشرک دا اللہ دی عدالت کوئی عمل قبول نہیں۔ انما المشرکون نجس، مشرک بڑا پلیت ہے، حتیٰ کہ کتا اتنا پلیت نہیں جنہ مشرک پلیت ہے، خنزیر اتنا بڑا پلیت نہیں جنہ مشرک پلیت ہے۔ توجہ ہے جے کہ کوئی نہ، کتا جس برتن چ منہ پائے انہوں 7 واری توحید ہے تے پاک ہو جاندہ ہے، مشرک جس برتن چ کھائے انہوں 14 واری تو وہ پھر بھی پاک نہیں ہوندہ۔ اس واسطے قرآن چاہے انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل بہ لغیر اللہ، اللہ نے تھوڑے تے 4 چیزاں حرام کیتیاں نے، مردار حرام کیتا ہے، خون حرام کیتا ہے، خنزیر دا گوشت حرام کیتا ہے، غیر اللہ دے نا دا وہ بولو چڑھاوا نظر و نیاز حرام کیتا ہے۔ محدثین نے لکھیا ہے کہ بندے نو اینی بھوک لگی ہے، بندہ مرن دے قریب پہنچے ہے، وہ دے سامنے 2 چیزاں نے، ایک غیر اللہ دے نا دا کھانا پیا ہے، دوجا خنزیر دا گوشت پیا ہے، وہ خنزیر دا گوشت کھائے اونا کو جنہ کو دے نا دا جسم جیڑا وہ دی جان بچ جائے، لیکن غیر اللہ دے نا دی چیز نہ کھائے۔ اور صحیح بخاری ہے، 2 بندے جا رہے نے، فرمایا بھی یا دربار سامنے توہاں دوہاں نے مکھی چاڑنی ہے دیتے، مکھی کڈی کو ہوندی ہے؟ چولاں دی دیگ نالوں وڈی ہے کہ چھوٹی ہے؟ بولو بھی کی ہویا جی؟ چھوٹی ہے، بکرے نالوں بھی چھوٹی ہے نا، اچھاڑ نالوں، چھولیاں مکھانیاں نالوں، بولو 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 میرے نہ بولو، چھوٹی ہے۔ ہن حدیث دے الفاظ نے جس بندے نے مکھی چاڑی وہ بچ گیا، وہ سیدھا جہنم چ گیا، مکھی چاڑن دی وجہ تو۔ غیر اللہ دے نا دی انہیں مکھی چاڑی تے سیدھا کتے گیا ہے، تے جنہیں نہیں چاڑی انہوں قتل کر دیتا، مار دیتا، شہید کر دیتا، وہ سیدھا کتے گیا ہے؟ جنت۔ یہ حساب لالو مواحد تے مشرک جڑا ہے نا، او دا اللہ دے ہاں کنا مواحد دا مقام کنا ہے تے مشرک دا انجام کنا ہے۔ جدو مشرک دنیا تو مرد ہے، قرآن کہندہ ہے فرشتے او دے سینے تے بہندے نے تے نالے انہوں چاٹا مار دے نے تے نالے آندے نے اخرجو انفسکم، اور مشرکہ اپنی جان آپ کڈ آسانیوں کرنی، تے مشرک دی جان او دے جسم چوئے نکل دیئے جویں مل مل دا دوپٹہ ٹینگراں تے پا کے کھچیا جائے تے لیر لیر ہو جاندہ، تے جڑا مواحد ہے او دی جان کیویں نکل دی ہے؟ آقا فرماندے نے جویں مشک چو آسانی نہ پانی نکلدا ہے نا، ایویں نکل دی ہے، تے نال فرشتے کی آندے نے الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون سلام علیکم ادخلوا الجنہ۔ قرآن سنن تے دل کردا جی کس کو؟ قرآن الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون سلام علیکم ادخلوا الجنہ۔ اللہ سانو انہاں لوکاں جو کر دے، فرشتے جنت دے بہترین لباس، جنت دے رومال لے کے آندے نے تے آن کے آندے نے مومن نو، اہل توحید مواحد نو آندے نے السلام علیکم، سلام علیکم، السلام علیکم، تے نال ہی کہندے نے ادخلوا الجنہ۔ اور رب دیا مواحد بندیا، مواحدہ عورت ادخلوا الجنہ، ڈائریکٹ ہی جنت داخل ہو جا۔
حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما جنہ دی طائف دے اندر قبر ہے، مسجد بھی موجود ہے، طائف دے اندر لائبریری موجود ہے۔ حضرت عبداللہ بن عباس مفسر قرآن دنیا تو فوت ہوندے نے، انہاں نو غسل دے کے رکھیا جاندا ہے، جدوں کفنایا جاندا ہے انہاں دے کفن دے اندر چٹے رنگ دا آن کے ایک پرندہ وڑ جاندا ہے۔ ساتھیاں نے انتظار کیتا او پرندہ وچوں نکلے دفن کریے، وہ نکلدا نہیں، گھنٹہ انتظار کیتا ہے لیکن وہ نہیں نکلیا۔ حضرت عبداللہ بن عباس نو لاہ چڑھا کے اتے مٹی پا دیتی جاندی ہے، قبر مکمل ہو جاندی ہے۔ دعا لگے نے کرن، اجے ہاتھ چکے نے تے قبر دے سرانے چو آواز آندی ہے، یا ایتھا النفس المطمئنہ، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اللہ سانو انہاں لوکاں جو کر دے، جنہیں آئے نہیں نا اللہ انہاں نو اپنے مواحد بندیاں جو کر دے۔ اللہ ساڈا خاتمہ بالخیر کر دے۔ بڑی دیر دے تیرا قرآن سن دے نے پے، توجہ فرمائیے، اے جے مواحد تے مشرک جیڑا ہے وہ اینا نامراد ہے۔ اللہ پاک نے قرآن دے اندر اعلان کر دیتا ہے، مشرک دے بارے دے اندر اللہ نے کہہ دیتا ہے، فرمایا کائنات دے اندر زندگی بسر کرنے والوں سنیے، آئیے ذرا مشرک دے بارے جو قرآن کی کہہ رہے ہیں، ان الذین کفروا وماتوا وهم کفار فلن يقبل من احدهم ملء الارض ذهبا ولو افتدى به اولئک لهم عذاب علیم وما لهم من ناصرین۔ اللہ فرماندے نے او لوگ جڑے کفر تے مر گئے، شرک کر دے دنیا تو مر گئے، فَلَن يُقْبَلَ مِنْ أَحَدِهِمْ مِلْءُ الْأَرْضِ، مشرک میری زمین نو سونے نہ بھی پر دے، میں مشرک دا سونا بھی قبول نہیں کرنا۔ تیسرے پارے دی آخری آیت ہے جڑا کار تھوڑے ترجمے والا قرآن پہ ہے نا، او دے تو ترجمہ پڑھ لیا جی۔ اللہ دے نے مشرک میری زمین نو سونے نہ پرے تے میں مشرک دا سونا قبول نہیں کرنا۔ مشرک مسجد بناندا ہے میں قبول نہیں کرنی، مشرک اللہ دے راج دیندہ ہے قبول نہیں کرنا۔ کیوں؟ ابو جال نے بیت اللہ بنایا ہے، بیت اللہ دا بنانا کڈا وڈا عمل ہے، ایسرا چولی کر کے مکے دے گھراں دے وچوں چندہ کٹھا کردا ہے، آندا ہے بیت اللہ واسطے چندہ دیو، تمیر ہو رہی ہے نیک کمائی چوں۔ ابو جال نے بیت اللہ بنایا ہے، حاجیاں نو ستو کھول کھول کے پہ آندا ہے، لیکن رب نے کیا کیا ہے، اوے مشرکہ سن لے، عاملۃ ناصبہ تسلا نارن حامیہ، مشرک عمل کر کر کے تھک کے چور ہوئے ہون گے، او دے باوجود جہنم دا بالن بنا دیتے جان گے۔ مشرک دا کوئی عمل قبول نہیں تے مشرک واسطے نبی بھی دعا کرے رب نے معاف کرنا۔ بولو بولو بولو، رب نے معاف نہیں کرنا۔ تساں کہنا کتے لکھیا ہے؟ اے ویکھو ایک مشرک مر گیا ہے جدا نام عبداللہ بن ابی ہے، جدو دنیا تو مرے ہے میرے نبی نے اینو اپنی قمیض بھی پہنا دیتی ہے، ایدہ جنازہ بھی پڑھا دیتا ہے۔ پڑھان والے میرے نبی نے جدی کدی رب نے موڑی نہیں، پڑھن والے نبی دے صحابہ نے جدو جنازہ پڑھایا پھر قبر دے اندر
भी लाया, कबर दे अंदर लादी लाया, जदों कबर च ला के नू लम्या पाया, मिट्टी लगे ने पान, आका फरमांदे ने नू बाहर कड्डो दोबारा। मेरे नबी ने फरमाया इनू बाहर कड्डो। आका ने दे सर नू अपनी गोद च रखिया, अपना लब थुक जेड़ा इहदे पूरे मुंह ते मलिया, इहदा मुंह खोल के नबी ने अपना थुक भी इहदे मुंह च पाया। हुण जरा गौर करो, ये लब केड़ा लब है जिहड़ा जाबर दी हांडी च डिगदा, 1200-1300 दा लश्कर खा जांदा, रोटी भी नहीं मुकदी ते बोटी भी नहीं मुकदी। ये लब केड़ा लब है, सुन लो तवज्जो ना। अब्दुल्ला बिन अतीक दी पिंडली टुट्टी ते लगदा ते टुट्टी हड्डी जिहड़ी है वो जुड़ जाती है। ये लब केड़ा लब है, मक्के तो बदर नू जाओ, राह दे अंदर एक कुआं हुंदा है, जिथे मेरे नबी ने बदर नू जांदियां पड़ाओ डालिया। उस कुएं दा पानी कौड़ा सी, नबी दे सहाबा नू प्यास बड़ी लगी है, जेड़े जानवर ने वो भी प्यासे ने। नबी ने अपना लब उस कुएं च पाया, 1500 साल गुजर गए ने, मैं उस कुएं दा पानी पी के आया, अज भी ओदा पानी मिठा। लेकिन लाबे दे मुंह च पाया, कबर ते दुआ की थी, उधरों नाल ही आसमान तो जिबरील आ गए। जिबरील आन के की आंदे ने, इस्तगफिर लहुम औ ला तस्तगफिर लहुम, इन तस्तगफिर लहुम 70 मर्रा फलन यगफिर अल्लाहु लहुम ज़ालिका बिअन्नहुम कफरू बिल्लाहि व रसूलिही वल्लाहु ला यहदिल कौमल फासिकीन। मेरे आ महबूबा, एदे वास्ते तू 70 मरतबा भी बख्शिश मंगे, मैं इस मुशरक नू माफ नहीं करना। कितनी दफा तू 70 जनाजे भी एदे पढ़ाए, आसा माफ नहीं करना। ते अगली गल वे मेरे आ महबूबा, मेरा कानून सुन, वला तुसल्ली अला अहदिम मिनहुम माता अबदन अबदन वला तकुम अला कब्रही। सोनिया, जेड़ा मैं इख्तियार तेनू दिता सी, नबी कहंदे ने, नबी मुख्तारे कोले लोग आंदे ने, अल्लाह ने इख्तियार वापस लिया। सोनिया, अज तो बाद क़यामत तक मेरा ज़ाब्ता कानून है, इस मुशरक कोई भी है, ओदी कबर ते तू नमाज़े जनाजा भी नहीं पढ़नी, ओदी कबर ते खलो के दुआ भी नहीं करनी। अल्लाह, मुशरक नबी दा आम कोई बंदा होए। अब्दुल्ला बिन उबई ने बड़ियां तकलीफां दित्तियां, ते मैं ते भी कहना वा, लोकी आंदे ने फलाने पीर दी बैत करो डायरेक्ट जन्नत च जाओगे, आंदे ने कि नहीं? फलाने पीर दा झूठा पानी पी लो, फलाने पीर दी बैत करो, आंदे भी इन्हें पीरां दा लड़ फड़ के जन्नत च वड़ जाना है, आंदे ने कि नहीं? भाबियां ने योर लांदियां रहना है, मैं पुत्र उथे सारिया नंगिया होना, लड़ फड़ना किथों ही? बोलो भी किथों बढ़ना ही लड़? हुफातन औरातन गुरलन, आका फरमांदे ने, लक्कों भी नंगे गलों भी नंगे, हत्थां पैरां तो खाली, लड़ फड़ना किथों ही? कमीज पाई हो तो पिछों लड़ फड़ी दे ना, जो चुफेरे ही कुछ ना होए, वो समझ आउन डई जे कि कोई ना। उथे किसे पीर ने कम नहीं आना, तू पीरां दी गल करना है, तू गद्दी नशीना दी गल करना है, तू मजौरां दी गल करना है। आ मैं तेनू कुरान दे विचों नबियां दे घर दी गल सुनावां।
ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخلا النار مع الداخلین۔ بیویاں نبی دیاں نے، کھاندیاں نبیاں دے کر چونے، اولاد نبیاں دی جمدیاں نے، جھوٹا نبیاں دا کھاندیاں نے۔ تو پیران دے جھوٹ دی گل کرنا ہے، تو پیران دی قربت دی گل کرنا ہے، تو پیران دی بیعت دی گل کرنا ہے، تو پیران دی گل کرنا ہے۔ میں تینوں نبی دے جھوٹ دی گل سنا رہا۔ بیویاں نبی دیاں نے، کھاندیاں نبیاں دے کر چونے، ہنڈاندیاں نبیاں دا نے، اولاد نبیاں دی جمدیاں نے، نبیاں دے بستر تے سوندیاں نے، لیکن دوویں مشرکاں نے۔ قرآن کہندا کی لدخل النار، قیامت نو نبیاں دی قربت کم نہیں آئے گی، نبیاں دا جھوٹ کم نہیں آئے گا، نبیاں دا ساتھ کم نہیں آئے گا۔ یہ دوویں بیبیاں قیامت نو جہنم چ جان گیا۔ اس تو اگلی آیت بیوی فرعون دی ہے، کلمہ نبی موسیٰ دا پڑھے ہے۔ وے ذرا توجہ ہے نا سارے دی۔ بیوی نبی دی ہوئے مشرکہ ہوئے جنت لبنی، بیوی فرعون دی ہوئے۔ فرعون آندا آسیہ تینوں کی نیر وجہ ہے، ویخ کوٹھیاں نے، بنگلے نے، چہل پہلے، نوکر چاکر نے، شہانہ زندگی ہے۔ آسیہ آندی ہے وے فرعون میں تیرے محلہ نو کی کراں جنہ دے در و دیوار چو رب دی توحید دی آواز ہی نہیں آؤندی۔ اس ظالم نے ننگیاں کر کے کل ٹھوک دیتے نے، آسمان والتے آنے۔ وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ۔ شان رب العالمین، شیر پنجاب حافظ یوسف پسروری صاحب۔ ادھر میرے وال ویکھو کی آندیاں نے ماشاءاللہ۔ رب ابن لی عندک بیتا فی الجنہ۔ ماشاءاللہ ماشاءاللہ۔ اللہ میرا محل بنانا ہی تے اپنے کول ہی بنائی۔ اتو آواز آؤندی ہے آسیہ نبی موسیٰ دا کلمہ پڑھن والی ہے، تیری زبان چو الفاظ جدا نہیں ہوئے، محل تے میں پہلے ہی بنا چھڑے ہیں۔ جا حدیث دے اور آق دی ورق گردانی کر، قیامت نو نبیاں دیاں بیویاں نو، نبی نوح تے لوط دیاں بیویاں نو فرشتیاں نے سنگلاں جگڑیا ہوئے گا، انہاں نو جہنم نو لے کے جاندے ہونگے، نبی چھڑا نہیں سکن گے، اور نبی اپنیاں بیویاں نو نہیں چھڑا سکدے۔ تیرا پیر، تیرا گدی نشین، تیرا باپا، تیرا مرشد تینو قیامت نو کیویں چھڑا سکے گا؟ کیا بات ہے۔ یہ آندہ ہے نماز پاڑی نہ، نماز دی لوڑ نہیں، منو راضی رکھ، میں جانا تے رب جانے۔ استغفراللہ۔ بول دے نہیں؟ استغفراللہ۔ آندے نے کہ نہیں؟ آندے نے۔ آندے نے پہ نمازاں دی لوڑ ہی نہیں۔ کڈے جاہل قسم ہے جے پیر نو تھلے بٹھا کے دے سر چ 100 جتی نالو تو حکے دا پانی پانا چاہیے۔ جیڑے لوکاں نو نماز والو موڑ دے نے اولیاء شیطان نے، رحمان نہیں۔ آئیے ذرا میں آگے چلا، بیوی نبی دی مشرکہ جنت لبنی، بولو بولو۔ آگے ہن نبی دا بیٹا مشرک جنت لبنی۔ قُلْ نَحْمِلْ فِيهَا مِنْ كُلٍّ زَوْجَيْنِ اثْنَيْنِ وَأَهْلَكَ إِلَّا مَنْ سَبَقَ عَلَيْهِ الْقَوْلُ وَمَنْ آمَنَ وَمَا آمَنَ مَعَهُ إِلَّا قَلِيلٌ۔
मेरे नूह जी कश्ती बन गई है अल्लाह जी कायनात दे जोड़े जोड़े बिठा लै मुशरक ना बिठाई अल्लाह कुत्ता बिठा लै खनजीर बिठा लै पर मुशरक नहीं बना क्यों कोई खनजीर किसी खनजीर नू सजदा नहीं करता कोई कुत्ता किसी कुत्ते नू सजदा नहीं करता कोई बांदर बांदर नू नहीं करता ये जड़ा मुशरक है जिंदा होके मुर्दियां नू सजदे करदा है इस वास्ते कुत्ता खनजीर घट पलीत है बहुता पलीत ही इनू ना पाई ते जेड़े नबी नूह दी कश्ती च बह गए कुरान कहंदा ओ जन्नती ने ते जेड़े नबी दे रोज़े ही सौ गए ओ भी जन्नती ने बोलो जन्नती ने जेड़े नूह दी कश्ती च बह जान ओ ते जन्नती ते जेड़े नबी दे रोज़े ही सौ जान उन्हां दे मुतल्लक बकवास कर दे हुण पुत्र सामने में फरमाया या बुनैयर कब माना वला तकुम मअल काफिरीन ओ पुत्रा आजा मेरे नाल बह जा आजा बह जा ये हदीस है ते पुत्र अगों की आंदा है काला सावी इला जबली यासिमुनी मिनल मा ओ पहाड़ ते चढ़ जाऊंगा अब्बा जी पहाड़ जेड़ा है ना ये मैनू बचाएगा मुशरक दा बेजान चीज ते इतमाद और इतकाद बहुता होंदा है आ देखो ना आप कबरां कोलों डरदे ने साडे को कबरां बचांदे ने आंदे ने बाबा मेरा ध्यान रखी बाबा मेरा ध्यान रखी भाभी कोई उछाड़ा ला के लै जाए सानू दसी बोल दे इवें गल है कि नहीं मैं क्या बाबे थोड़े किधर गए ने सारा सैलाब दरबार भी रोड़ के लै गया कई बाबे भी रोड़ के लै गए वो किधर गए जे भावल हक मेरा बेड़ा तक मैनू दिन चिश्ती दे पार नगा दे किश्ती साडे वो गुल्लू शाह च पानी वड़ गया ना गुल्लू शाह इधर साडे हल गुल्लू शाह का दरबार पजरूर हल उथे पानी वड़ गया जलेबियां भी तर गई लड्डू भी तर गए डंगर भी लोगों के रुड़ गए बाबा आंदा गुल्लू शाह तो ना मुरादा मंगी नी ओदी अपनी रुड़ गई मंडी नी पानी वड़ गया विच चुखंडी नी उन्हें दित्तियां दुकाना तार नी एक दिन मर जाना अल्लाह बाज ना खैर पुकार उथे इथे नहीं रहना जदों हड़ दियां कांगा चढ़ियां नी लड्डू पेड़ जलेबियां तरियां नी पर बाबे हुराना उठ गए फड़ियां नी डंगर रुड़ गए सी कई हजार इथे नहीं रहना तू ओदे ते रख तसल्ला नी जे देवे ते देंदा ही अल्लाह नी ओदा कदी तू ओदे ते रख किदे ते तू ओदे ते रख तसल्ला नी किसे कबर ते नहीं रखनी शजर ते नहीं रखनी हजर ते नहीं रखनी हजरत उमर बिन खत्ताब रजी अल्लाह तआला अन्हु आंदे ने हजरे असवद नु मुखातब करके आंदे ने हजरे असवद सुन लै मैं तेनू इस वास्ते बोसा देना ना तू नफे दा मालक है ना नुकसान दा मालक है मैं तेनू इस वास्ते चुमना तेनू आमीना दा लाल चुमदा रहे कोई पत्थर नफा नहीं दे सकता कोई कबर कोई शजर कोई मुंदरी कोई छल्ला कोई गजरा कोई धागा थानू नफा नहीं दे सकता नुकसान नहीं दे सकता तू ओदे ते रख तसल्ला नी जे देवे ते देंदा ही अल्लाह नी ओदा कदी भी ना छड़ी पल्ला नी तेरा हो जाएगा बेड़ा पार इथे पुत्र सामने गरक होण दिया पानी चढ़िया गोते खान दे आंदे पुत्र कपुत्र हो जाते ने मापे कमापे नहीं होंदे हुण पुत्र नूं गरक हुंदियां वेखिया अकीदत ने खिच मारी पुत्र सी जवान सी
لیکن ایک گل سن لو لاہوریو، نبی نوح نو نہیں پتا لگا، نبی نوح دے گھر چ پتر جوان ہویا ہے، نبی نوح نے خود اے دی کفالت کیتی ہے، پالیا ہے، پر نبی نوح نو نہیں پتا ہے وچوں بے ایمان ہے۔ اللہ بول دے نہیں، نبی نوح نو نہیں پتا۔ اللہ اکبر کبیرہ، نبی نوح آندے نے ان ابنی من آہلی، اللہ اے پتر میرا ہی، اگوں آواز آئی میرے نوح تو عقیدت وینا اسی عقیدے وینے، تیری عقیدت برحق کے تو کہنا میرا، انہو لیس من اہلک، تیرا نہیں، اے دے تیرا ہندہ تیرے آنکھیں لگدا، اے مشرک ہے، میں انہوں قیامت تک تیرے اہل وچوں ہی کٹ چھڑے۔ بے شک باپ نبی دا مشرک ہوئے جنت لبنی؟ حضرت ابراہیم آندے اللہ میرا پیو جہنم جو میں جنت، فرمایا میرے ابراہیم نبی جی گل تھوڑی ٹھیک ہے، تھوڑا پیو آزر جنت جائے جہنم جائے گا، لوکی کہن گے اے ویکھو نا نبی ابراہیم دا باپ جا رہے ہے۔ فرمایا میرے خلیل عقیدتاں تیریاں ٹھیک نے، سارا کچھ ٹھیک ہے تیرا پیو ہے پکا مشرک ہے، قیامت نو گندے بجو دی شکل بنا کے انہوں میں جہنم چ سٹ دینا، پتہ تینوں بھی نہیں لگنا۔ نبی دا چاچا ابو طالب، بخاری دی حدیث ہے، کون کہیں ابو طالب نے کلمہ پڑھے؟ لے آؤ نو میرے سامنے ذرا، اے ابو طالب نے کلمہ پڑھ لے، لے آؤ جڑا کہیں میرے سامنے لے آؤ نو، اگر وہ دا کلمہ ثابت کر دے میں اس ذاکر نو ایک پلڑے جی بٹھا کے نا وہ دے وزن تے برابر تے تول کے نوٹ دے دیا۔ ماشاءاللہ ماشاءاللہ، صحیح بخاری اور مسلم دی احادیث نے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے چاچا کلمہ پڑھ لے، چاچے دے منہ تے کان رکھے ہے اس طرح، چاچا میرے کان چی پڑھ لے، قیامت نو تینوں چھڑا لاں گا، کان چی پڑھ لے۔ پیچھے ابو جہل کھلوتا ہے، اتبا او ویکھی او بابا مرن لگے عبد المطلب دا دین نہ چھڑی، پتر برادری دی آر قبول نہیں، جہنم دی نار قبول ہے۔ نبی علیہ السلام چھڑ کے چلے گئے تے بعد چاچا مر گیا، حضرت علی آندے نے آن کے آندے نے محبوب جی تھوڑا مشرک چاچا مر گیا، اگر علی دی الفاظ نہ ہون تے تاوی ذمہ دار۔ کیوں جی قاری صاحب، مشرک چاچا مر گیا، نبی دی آنکھاں چو آنسو آ گئے، چاچے نے دفاع بڑا کیتا ہی، محبت بڑی سی۔ اللہ ہن چاچا جہنم جی جائے گا، فرمایا ہاں انکا لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء، سونیا ہدایت تیرے اختیار چ نہیں ہو میرے چ۔ لوکی آندے نے نبی مختار کل ہے، پھر چاچے نو کلمہ کیوں نہیں پڑھایا؟ بولو بھی کی ہو گیا جی؟ میرے دلائل انہیں مضبوط ہوندے نے، پہاڑ بھی انہیں پختہ نہیں۔ نعرہ تکبیر، خطیب پاکستان، شیر اہل حدیث، للکار ہے شیر پنجاب حضرت محمد یوسف مسروری صاحب۔ اللہ اس میرے پتر دی زندگی دراز فرمائے تے دعا کرو اللہ انہوں کھلا کھلو اللہ انہوں کھلا مرکز دے جتھے کانفرنس کرائے، یہ کدی سڑک تے کراندہ ہے کدی کتے کراندہ ہے، اپنا ڈیرہ ہوئے نا تو جو بندہ دن رات کرائے، اللہ انہوں اپنا ڈیرہ دے اپنا مرکز دے، اچھی کہو آمین۔ کانفرنس دا مزہ دے پھر تاں ہی ہوندہ نا اپنے قلعے تے ہوئے، ہاں دے نا مجھ قلعے تے رنگ دی ہے، بول دے نہیں مجھ دا ملک کتے ہوندہ ہے 2016 جیتے تسی بیان کر کے گئے سو ماشاءاللہ، بس 16 تو بعد پھر آج ہی آیا، بول دے نہیں
10 سال بعد آیا پھر انشاءاللہ 10 سال بعد پھر ہونا ہے یہ اگلا نوٹ کر لو 10 اکتوبر کا۔ توجہ ہے جے کوئی نہ بولو دے صحیح ہے جے کوئی نہ اللہ یہ میرے پتر دی یہ کانفرنس قبول کر لے اللہ اس کانفرنس لوکاں دی نجات دا بھی سبب بنائے تے ہدایت دا بھی سبب بنائے ذرا غور کیجئے میں بات کر رہا ابو طالب نے کلمہ نہیں پڑھیا مر گیا اللہ ایک ہی ہوئے گا ان قیامت نو عذاب فرمایا ہاں ہے تیرا چاچا پر ہے مشرک انو جہنم دی اگ دی جتی پہناواں گا ہلکا عذاب دیاں گا جدے نہ دماغ ابلے گا جویں ہانڈی ابل دی ایک ابو لہب بھی نبی دا چاچا ہے کہ نہیں ابو لہب بولو سرخ گلا والا وہ دے رخساراں جو بندے نو اپنی شکل نظر آؤندی بڑا سونا سی سونا بھی بڑا ہے حسب بھی اچھا ہے نسب بھی اچھا ہے لیکن جو آقا نے کیا قولوا لا الہ الا اللہ اندہ تبا لک یا محمد معاذ اللہ اور تیرے دوویں ہاتھ ٹوٹ جانے اس واسطے سدی آئی ارشاد تو جبریل آئے سونیا اللہ نے جواب تسا نہیں دینا اج میں دینا ہے تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد اے ابو لہب تو کلہ ہی نہیں تیری بیوی تیری اولاد تیرے عمال سارا کچھ جہنم چ تیرے دوویں ہاتھ ٹوٹ جان میرے محبوب دے کیوں ٹوٹن فرمایا واللہ یعصمک من الناس سونیا تیرا دفاع میں نہ کراں تے کون کرے جدو میرے نبی نے کیا صفا دی پہاڑی تے چڑھ کے اور دسو مکے والے ہو ما جربنا کا حل وجدتمونی صادقا او کاذبا سچا پایا جے جھوٹا اگو جواب آیا فرمایا نہیں ما جربنا کا الا صدقا تیرے اندر سچائی تو علاوہ کچھ نہیں ویکھیا فرمایا مینوں سچا من دیو منیا اگر میں کواں صفا دی پہاڑی دی بیک سائڈ تو لشکر حملہ کرنا لے مان لو گے کہن لگے مان لیں گے بغیر ویکھن تو جواب آیا ساڈیاں اکھاں دھوکھا کھا سکدیاں نے محمد تیری زبان جھوٹ نہیں بول سکدی پھر فرمایا انہا سچا سمجھ دیو قولوا لا الہ الا اللہ تفلحوا تملکون العرب والعجم مکہ مدین عرب و عجم دے مالک بن جاؤ گے لا الہ الا اللہ کہہ دیو اگوں کہن لگے انہم کانوا اذا قیل لہم لا الہ الا لا الہ الا اللہ یستکبرون ویقولون اینا لتارکو آلہتنا لشاعر مجنون اللہ اللہ کہن لگے اس شاعر تے مجنون دے آکھے لگ کے اے 313 چھڑیے تے دیکھنو منیے وقال الکافرون ھذا ساحر کذاب محمد معاذ اللہ تو جھوٹا ہے تو تے جادوگر ہے تو تے شاعر مجنو ہے انہا شاعر کیوں آکے ہے انہا مجنو کیوں آکے ہے انہا قذاب کیوں آکے ہے انہا جادوگر کیوں آکے ہے نبی دے زمین دا رولا نہیں کوئی صدارت تے وزارت دا رولا نہیں کوئی ووٹان دا رولا نہیں کوئی کرسی دا رولا نہیں کوئی جائیداد دا رولا نہیں کوئی رشتے دے لین دین دا رولا نہیں رولا کی ہے آجا الالہتا الہ واحد ان ھذا لشیء عجاب ایک کڈی عجیب گل ہے اینے چھڈیے تیرے ایک نو منیے تو آنا میرا کلہ ہی سارا کچھ کردا ہے جڑے 313 ہاں رکھے نے اپنا بیت اللہ دے اندر ککھ نہیں کردے سارے مل کے 360 جڑے رکھے ہیں یہ سارے مل کے میں صدقے نبوت دا اعلان کر کے
میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈا دی کھکر ہلائی، یہودی عیسائی ایرانی تورانی مکی ہاشمی ہندی اور چینی ملائی، بنے سارے دشمن لہو دیتے آئے، پھڑو مارو مارو دہائی دہائی، اے ساڑے علاوہ دا بے ادب جمعہ لئی پھر دا اکو خدا دی خدائی۔ اور نبی دے آکھے نبی دا چاچا نہیں لگدا، چاچا مشرک ہے جنت لبنی، بولو بولو، نبی دا باپ مشرک ہے جنت لبنی، نبی دا بیٹا مشرک ہے جنت لبنی، نبی دی بیوی مشرک ہے جنت لبنی، جے نبی دا امتی مشرک ہے، بولو دے صحیح نا، آج دا جڑا 2025 ماڈل مشرک ہے، بول دے نہیں ہے کہ نہیں، ایک کلمہ پڑھی جاندہ ہے قبرہ پوجی جاندہ ہے، کلمہ پڑھی جاندہ ہے دودھیاں سبیلہ لائی جاندہ ہے، کلمہ پڑھی جاندہ ہے غور کرنا ذرا توجہ نہ اچھاڑے پائی جاندہ ہے، کلمہ پڑھی جاندہ ہے سارے کم کری جاندہ ہے۔ اللہ میری توبہ ذرا غور کیجئے توجہ میرے وال، قرآن کہندہ ہے بے وَمَا يُؤْمِنُ أَكْثَرُهُمْ بِاللَّهِ إِلَّا وَهُمْ مُشْرِكُونَ، بڑے لوگ نے جڑے آندے نے اسی مومنہ لیکن وہ ہے مشرک نے، کسی نے کہو آندے نے جی یہی سارا کچھ کرنے اہی مشرک نہیں، آہاں کلمہ پڑھے ہے، آندے نے کہ نہیں، سانو مشرک نہ آکھو، میں کہا جڑا کلمہ پڑھ کے زنا کرے وہ زانی ہے کہ نہیں، جڑا کلمہ پڑھ کے چوری کردہ ہے وہ چور ہے کہ نہیں، جڑا کلمہ پڑھ کے شراب پیندہ ہے وہ شرابی ہے کہ نہیں، جڑا کلمہ پڑھ کے سودی کاروبار کردہ ہے وہ سود خور، تے جڑا کلمہ پڑھ کے شرک کردہ ہے وہ مشرک کیوں نہیں؟ قرآن نے اپنے اندر مشرک تے زانی نو کٹھیاں رکھے ہے، ادھر میرے والے ویکھو، الزانی لا ینکیو الا زانیتن او مشرکتن، اللہ زانی تے مشرک نو کٹھیاں کیوں رکھی آئی؟ فرمایا زانی نو ایک عورت تے سکون نہیں، مشرک نو ایک رب تے سکون نہیں۔ یہ کہ کوئی نہ گوڑے ہی پھڑ کے بہ رہے ہو توجہ میرے بار رکھو، زانی نو ایک عورت تے سکون، مشرک نو ایک رب تے سکون، ایک دربار تو فیض نہیں پہ آگے جاندہ ہے پھر آگے جاندہ ہے پھر آگے پتہ نہیں کتھے کتھے کھے کھا اللہ دے آکھن کارن ایک صحیح کی توئی محمد الرسول اللہ دے آکھن کارن تے دل دا کفر گیوئی، اوے کلمہ پڑھ کے قبراں پوجے تیرا بیڑا گرک گیوئی، ایک ایسی توحید ہے جڑی قبراں تو شروع ہوندی ہے قبراں تے ختم ہوندی ہے، بول دے نہیں یار، اور 9-10 ذوالحج نو نا ایک عبادت شروع ہوندی ہے، 9-10 محرم نو ایک عبادت ہوندی ہے نا جڑی چوکاں جو شروع ہوندی ہے تے سڑکاں تے ختم ہوندی ہے، یہ میں توحید کیسی ہے جڑی قبراں تو شروع ہوندی ہے قبراں تے ختم، وہ سمجھ آؤں ڈئی جے، اس واسطے توحید جڑی ہے پوچھ ذرا حبشے دا کالا بلال آیا ہے، کلمہ نبی دا پڑھیا ہے، امیہ بستر وشاندہ کولے آندہ اتے بلال نو لٹاندہ اتے پتھر رکھ دے بڑے بڑے وزنی،
کولے بلال دے جسم چ کھب جاندے نے تے لیکن بلال کی کہہ رہا اللہ احد اللہ احد. میرے ابو بکر کولوں دی ننگے بلال نو مارا پیندیاں ویکھیاں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو کہندے نے محبوب جی اج امیہ نے حد کر دیتی ہے. بلال اچھی اچھی آہد کہہ رہا ہے. فرمایا ابو بکر جا میرا بلال نو سنا دے ہاستا ہولی عہد کہہ لیا کر ہولی. فرمایا ابو بکر آئے بلال جی محبوب نے فرمایا اللہ عہد ہولی کہہ لیا کر. بلال آندے نے ابو بکر جی جا کے میرا محبوب نو سنا دیں پہلو اچھی کہن دی عادت نہیں سی پانی. لیکن بلال نے عہد نہیں چھڑیا وے معاہد دا مقام. بلال چل دا مکے دیاں گلیاں چے جتیاں دا کھڑاک جنت چارے. اللہ ابو بکر آندے نے محبوب جی بلال نو آزاد کرانا چاہیے. امیہ نو پوچھیا کنے پیسے نہیں. امیہ گو کی کہندا ہے او بلال سن لیتے آنا. حضرت ابو بکر نو کہندا ابو بکر کلو سونا چاہیے تے تیرا غلام ایک ادا سو چاہیے. ابو بکر آندے نے ٹھیک ہے. امیہ ہس پیا. ابو بکر ہسیا کیوں ہے؟ آندا ہے ابو بکر تو عقل مند بڑا ہے تے لیکن سودا کی کرن دے ہے. ابو بکر آندے نے سن تینوں اے بلال دی عظمت دا نہیں پتا. میرا جڑا غلام ہے اتوں چٹا ہے وچوں کالا ہے. بلال اتوں کالا تے وچوں چٹا ہے. واپس گئے محبوب جی بلال دا سودا کر رہا ہے کلو سونا تے غلام ہے کلو سونا کوئی نہیں. تے اماں جی ختیجہ کول بیٹھیاں نے اللہ میری ماں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما. ماں جی فرما دیا نے ابو بکر سودے تے پکا رہی غلام تو دے دے کلو سونا میں دے دینی ہے. پھر بلال نبی دا مؤذن ہی نہیں بنیا نبی دا خزانچی بھی بنیا ہے. خزانچی بنے. در الصحابہ امام شوقانی دی کتاب ہے باب فضائل بلال بنے ہیں. عبداللہ بن عمر نے بلال تینوں مبارک ہوئے. فرمایا قادی مبارک. فرمایا اللہ رسول نے فرمایا جے سوٹ نہیں تے میرا بلال آئے گا نا قیامت نو او دے قدم سونے دے ہون گے مہار سرخ یقوت دی ہوئے گی پیچھے بانگیاں دیاں لینا لگیاں ہون گی تے اللہ کہن گے میرے بلال جیڑی اذان مدینے چ کہندا رہے ہیں آج جو اذان میرے کول کھلو گے ذرا میدان محشر چ بھی سنا دو. جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے سارے جگ نو پل پلا بیٹھے چھری پھر محبتاں ساریاں تے ہو کملی والے تو فدا بیٹھے روم چین فارس سب چھڑ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے پسروری اونا ہور کی لینا خدا کولوں جڑے لب حبیب خدا بیٹھے. اللہ نے 18 نبیوں دا نام لے کے کیا وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ اگر 18 نبی بھی میری ذات نہ شرک کر دے نہ دی زندگی دے عمال بھی تباہ و برباد کر دے. تے اپنے نبی نو مخاطب کر کے کی گیا سونیا جنہ گلیاں چ چلے میں انہاں گلیاں دیاں قسماں آسمان تے کھاواں. جس جگہ تے تو لیٹ کے آرام کرے انہوں روزہ تم میں ریاض الجنہ بنا دیا. تو نظر اٹھائے میں قبلہ چینج کر دیا. تیری ہر حرکت نو میں قرآن دے حروف بنا دیا. لیکن میرا قانون تے ضابطہ اپنی جگہ دے کی ہے لا ان اشرکت لا یحبطن اعمالک. میرے محبوبہ تمہیں میری ذات نہ شرک کریں تے میں تینوں بھی معاف نہیں کرنا تیری زندگی دے عمال بھی تباہ و برباد کر دیا. جدا کلمہ پڑھیا شرک دی معافی اس نبی نو نہیں دے سانو ہے وہ بولو دے صحیح. تے مشرک پاکستان چوئے پاویں مدینے چ مرے جنت لبنی نہیں بولیا جے نا مکے چ بھی مر جے نا
وَمَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةَ مشرک تے جنت حرام ہے. بابے بلے شاہ نے کیا سی نا علم پڑھیا اشراف نہ ہوون جو ہوون اصل کمینے تے پتل کدے سونا نہیں بندا پاویں جڑیے لال نگینے تے شوم کدے سخی نہیں ہوندا پاویں ہون لکھ خزینے. اوے بھلیا باج توحید نجات نہیں ہونی پاویں مریے وچ مدینے. ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء. اور شرک معاف نہیں جے کرنا شرک تو بچ جا جے باقی انشاءاللہ خیر ہی خیر ہے. صحیح مسلم دی روایت ہے ایک بندہ قیامت نو آئے گا اللہ انہوں ہور نیڑے کرن دے ہور نیڑے آ ہور آ وہ دیتے اللہ اپنی رحمت دی چادر پا دیں گے انہوں چھپا لیں گے اگو پلو چوکے کہن دے 10 گناہ کیتے نہیں. وہ بندہ ہن اللہ دے چہرے دا جلال اور جمال ویندا ہے تے بڑا گھبرا جاندا. اللہ نے 10 بھائی گناہ کیتے نہیں تے تینوں پورے میدان محشر کو تاں چھپایا تیرے گناہ ہے نے تیرے گناہاں چ شرک کوئی نہیں. 10 گناہ کیتے تھے نہیں کہندا اللہ ہو گئے فرمایا جا تیرے کو ہو گئے اسی معاف کر چھڈے. توحید بڑی وڈی نعمت ہے یہ گل یاد رکھو. نبی پاک نے فرمایا لا الہ الا اللہ مفتاح الجنہ کلمہ جڑا ہے جنت دی چابی ہے. کلمہ توحید جڑا ہے نا یہ جنت دی چابی ہے. نماز جنت دی چابی ادو بنے گی پیچھے توحید ٹھیک ہوئے گی. زکوٰۃ ادو جنت چ جان دا سبب بنے گی پیچھے توحید ٹھیک ہوئے گی. روزہ جنت چ جان دا سبب ادو بننا ہے کہ تیرے عقیدے چ گڑبڑ نہیں تیرے عقیدے چ شرک دی ملاوٹ نہیں. حج جدوں قبول ہونا ہے تیرا عقیدہ شرک تو پاک ہے. نماز جنت دی چابی نہیں زکوٰۃ نہیں حج نہیں روزہ نہیں کلمہ توحید جنت دی چابی ہے. تیری توحید ٹھیک ہے تیری نماز ٹھیک ہے تیری توحید ٹھیک ہے تیرا حج ٹھیک ہے تیری توحید ٹھیک ہے تیرا روزہ ٹھیک ہے تیری توحید ٹھیک ہے تیرا حج عمرہ ٹھیک ہے ہر عمل ٹھیک ہے. اگر توحید ٹھیک نہیں تو سمجھ تیرا کوئی عمل بھی ٹھیک نہیں. توحید اسلام میں ایسے روح جسم میں جیسے توحید اسلام میں ایسے روح جسم میں جیسے توحید اسلام میں ایمان ہے. توحید اسلام میں ایمان ہے. روح کے بغیر جیسے انسان ہے یعنی اسلام توحید تو بغیر مکمل نہیں تے روح تو بغیر انسان مکمل نہیں. بندے دی روح نگل جائے تو باقی وہ پلے کچھ رہندا ہے کچھ بھی نہیں رہندا باقی تو ڈیڈ باڈی ہے نا. اسلام توحید کے بغیر نامکمل تے انسان روح تو بغیر نامکمل. اللہ عمل دی توفیق دے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. مریم دے شعر سنا دینا کیڑے مریم دے کول جنو حضرت الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اے بھائی کسی نے رکا لے اللہ منو نیک سوالے بیٹی دے. اللہ جنہاں نو بیٹیاں دیتیاں نہیں بیٹے دے تے جنہاں نو بیٹے دیتے نہیں اللہ بیٹیاں دے. اے 5 اکتوبر بروز ہفتہ محفل حمد و نعت پیغمبر انقلاب کانفرنس ہو رہی ہے. حافظ مسعود عالم صاحب شیخ حافظ محمد شبیر صاحب شریف صاحب سید سبتین شاہ صاحب حنیف ربانی صاحب طیب الرحمان زیدی صاحب مولانا عبدالرزاق ساجد صاحب بنیامین عابد صاحب اسماعیل عتیق صاحب یاسین حیدر صاحب تے میرا نام کتے ہوئے تھے اشتہار تے میرا نام لے ہے کار تے لے مولانا میں صاحب میں بھی آواں گا انشاءاللہ. اللہ تعالیٰ تھوڑے سارے اندر پہلی تقریر میری ہونی ہے پیندیاں لیندیاں تقریر میری ہونی ہے. مولانا عمر یزانی صاحب ٹور گئے نا ربنا حب لنا من ازواجنا و ذریاتنا
قرۃ اعین وجعلنا للمتقین اماما۔ اللہ جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما، جنہیں بے نماز نے اللہ نمازی بنا، جنہیں دنیا تو چلے گئے انہاں دی بخشش فرما۔ اللہ ساڈے حالات تے رحم فرما، ساڈے گناہاں نو درگزر فرما، ساڈیاں نیک تمنا آرزواں پوریاں فرما۔ اللہ جنہ دے والدین میرے سمیت فوت ہو گئے انہاں دی بخشش فرما۔ اللہ جنہ دے والدین فوت ہو گئے اللہ انہاں دی بخشش فرما۔ اللہ میرے مائی باپ، میرے چاچو، میری اہلیہ، میرے بھائیاں دیاں قبراں تے کروڑاں ارباں خرباں رحمتاں نازل فرما۔ بھائی مرزا دی والدہ نو اللہ صحت عطا فرما، جنہ دے والدین دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما۔ میرے اللہ محمد ابراہیم نام ہے، کوئی پریشانی ہے اللہ دور کرے۔ بھائی ابراہیم دی اللہ ساریاں پریشانیاں دور فرما، اللہ کلی پریشانیاں دور فرما۔ اللہ جنہیں تیرے بندے بندیاں آئے اللہ انہاں دیاں کلی پریشانیاں دور فرما۔ کاروبار واسطے دعا کرانگے تو ہی لوکاں نو چولاں دے آرے لایا ہے، دعا عبادت ہے، عبادت دا خشوع خضوع ہی تو ہاں ختم کر دیتا ہے۔ تو ہی چول ختم ونڈنے نے تے بعد ونڈو، دعا دے وچ چول تے نہ ونڈو۔ الدعاء هو العبادہ، الدعاء مخ العبادہ، دعا عبادت دا مکھ ہے اور دعا جڑی ہے عبادت ہے۔ اس واسطے میرے بھائیو یہ ہمیشہ تو یاد رکھو، کھانا دینا ہے لیکن اعلان کر دینے بھی سارے اتھے ہی بیٹھے رہو، دعا تو بعد دیو۔ مولانا احمد یزدانی صاحب دی ایک کانفرنس کروانا، انہاں دے تمام رفقا جنہاں نے تعاون کیتا ہے، انتظام کیتا ہے، محنت کیتی ہے، کوشش کیتی ہے، تھوڑے واسطے کھانا بھی پکایا ہے، اللہ سب دیاں محنتاں قبول فرما، اللہ سب دیاں گھریلو دینی دنیاوی پریشانیاں قبول دور فرما۔ اللہ قبر حشر دیاں پریشانیاں کولو اللہ محفوظ فرما، میدان محشر دیاں ذلتاں کولو محفوظ فرما، نبی دے حد چوز کوثر دا پانی نصیب فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ سبحان ربک رب العزت عما یصفون۔ کلیم اللہ پٹی صاحب ساڈے دوست نے، اللہ تعالیٰ انہاں دیاں کلی پریشانیاں دور فرمائے۔ ساڈے قاری صاحب نے، قاری عزیز اسرار، مولانا اسرار ربانی صاحب، اللہ تعالیٰ انہاں نو بھی صحت دے، اور جنہیں علماء اکرام تشریف لے آئے اللہ سب دانا قبول فرما، انہاں دیاں جوانیاں چ علم و عمل قوت بیانی چ اللہ برکت عطا فرما۔ ہیں جی اچھا اینو بھی اللہ عمرہ کراوے۔ ربنا تقبل منا انک، ہیں جی بھائی رمضان صاحب نو اللہ نیک صالح نورینہ اولاد عطا فرما، اللہ جنہاں نو بیٹیاں دیتیاں نہیں بیٹے عطا فرما، جنہاں نو بیٹے دیتے نہیں بیٹیاں عطا فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ۔